السلام علیکم جناب، کی حال چال اے دوستو؟ سارے ٹھیک ٹھاک او؟ ایہہ جناب، اج آئے آں اسیں باہر ڈیرے تے پھرن ٹرن۔ میں آکھیا ذرا دوستاں نوں اج ماحول وکھا دئیے باہر دا، بہترین بہترین نظارے پنجابی۔ تے نالے تہانوں ساڈے بزرگاں نے فصل لائی اے، مولیاں، گونگلو، ساریاں چیزاں لائیاں نیں۔ نالے میں کہیا تہانوں وکھائیے کہ کڈی کڈی جیہڑی اے نا صحت مند مولی اے، تے جیہڑا ویکھ کے بندہ رج جاندا اے، مولی کھان دی تے دور دی گل اے۔ ہور جناب، سارے دوست سناؤ، ٹھیک ٹھاک او؟ جناب، جیہڑے ساڈے دوست پنجابی نظارے یوٹیوب چینل ویہندے نیں، بہت بہت شکریہ اوہناں دا۔ تے جناب، ساڈی ویڈیو شیئر کریا کرو دوستاں نوں اگے ساریاں نوں۔ تے آؤ جناب، اسیں ہاں بھئی دوستو، تھوڑی جیہی میں واہی رکھی اے تے کم میں شوق سارے رکھے نیں۔ کماد ویکھو میں لائے آ، مرلا باغ لائے آ، گاجراں، مولیاں، گونگلو، ہر چیز جیہڑی اے نا، تماکو، دوانے، کدو، کھکھڑیاں، ہر چیز لائی اے۔ آہ ویکھو۔ مولی اے بالکل۔ ایہہ آہ کولی مولی اے، بالکل مولی کولی اے۔ ہیں؟ ایہہ صرف کی اے، سیوا اے۔ ڈنگر رکھے نیں، ملھڑ بڑا پانا پیلی وچ تے خدمت کرنا واں۔ تے ایسے طرح تھوڑی جیہی واہی دے وچ میں ہر سبزی، ہر چیز لائی اے۔ کھان جوگے چول وی رج، کنک وی رج، ہر چیز ویکھ لو۔ تے جناب، ایہہ بالکل کولی اے مولی۔ ہاں، بالکل مولی کولی اے۔ ویہندے او پئے، اجے اس کوئی گندل نہیں کڈھی۔ آہ ویکھو، آہ ویکھو، کوئی گندل نہیں ایہدی، بالکل اجے کولی مولی اے۔ تے جناب، ایہہ مولی کنڈا، اک مولی جیہڑی اے نا، پورے گھر واسطے وادھو اے مولی کنڈا۔ ایہہ میں اک یا دو کھڑنا واں تے اسیں 10، 12 جی آں، سارا مولی کنڈا پا لئی دا۔ لو جی، آہ ویکھ لو جناب مولی۔ ہاں۔ ایہنوں کی کی پایا جی؟ ایہنوں جی دیسی ملھڑ۔ ہاں۔ تے کھاد ڈی اے پی۔ اچھا۔ تے یوریا کھاد کوئی تھوڑی باہلی پائی بس۔ زیادہ طور تے دیسی ملھڑ۔ صحیح اے۔ ہاں، گائیں دا۔ ایتکی گونگلو نہیں جے لائے؟ گونگلو ایتکی بی بھیڑا لبھا اے۔ نہیں اگے۔ ہاں۔ نہیں تے اوہ وی ایڈے ایڈے ای ہوندے نیں۔ اوہ گونگلو میرا 5 کلو تک جاندا اے۔ صحیح اے۔ ہاں، پار وی ایتھے لائے سن تے 5-5 کلو دا گونگلو ہے سی۔ ہاں، عام بندیاں آ کے ویکھے سن۔ صحیح اے۔ گاجراں۔ ٹھیک اے۔ میتھرے، صحیح اے۔ پالک، کماد، ہر سبزی، ہر پیلی تھوڑی جیہی واہی دے وچ اپنی۔ ٹھیک اے۔ ہاں، مالٹے، امرود، نمبو، سرھوں۔ تماکو، دوانے، سب کجھ۔ آہ ویکھو۔ رونق بنائی۔ آہ ویکھو جی، ایہہ مولی جناب، ایہہ سپیشل مولی اے۔ ایہہ شہری بندے کسے کول تے چکیندی وی نہیں ہونی اے۔ ایہہ ہن دے مڑے نہیں چک وی سکدے۔ پنج مولیاں گن کے پٹاں تے ہن دا کوئی مڑا وی نہیں چک سکدا۔ لو جی، ایڈی وڈی مولی ویکھی جے اگے کسے؟ آہ ویکھو جناب، ایدھر ویکھو تہانوں، آہ ویکھو، آہ گاجراں پٹیاں نیں کوئی دو کو تروڑے۔ آہ ویکھو، آہ گاجراں نیں۔ آہ ویکھو۔ آہ دیہاڑا مکا لیا، اگوں دوجا اے، فیر تریجا اے۔ اگے پراں کماد وی لائے آ تھوڑا جیہا۔ ہاں، پالک۔ پالک آ، کوئی دوجا تریجا لو ہو رہی اے۔ آہ کماد تھوڑا جیہا بالاں دے چوپن واسطے، میتھرے۔ ایہہ میتھرے نیں جناب۔ آہ دھنیا۔ ایہہ دھنیا۔ آہ باغ اے پورا جیہا۔ ایہہ جناب باغ اے، امرود، مالٹے، مسمی، ہر چیز ایہدے وچ۔ ایہہ کماد اے۔ آہندے نیں مہنگائی بڑی اے، اپنیاں دھنیا، میتھرے، کماد، پالک، تماکو، دوانے، کدو، مرچاں، ہر چیز ایہدے وچ تھوڑی تھوڑی، تھوڑی تھوڑی لائی اے۔ اگوں گڈھے وی پیا لانا فیر۔ مالٹے، امرود۔ ہاں۔ بچیاں دے کھان جوگے مالٹے۔ ہر بوٹا لگے آ جی، مینگو، ہاں، انار دا، امروداں دا، مالٹیاں دا، آہ جامنو جے، ہر بوٹا ای لائے آ۔ تے آ جاؤ، تہانوں تماکو وی وکھائیے، متے آکھو کونی۔ مولی میں موڈھیاں تے رکھنی۔ لو جی، آہ ویکھ لو تماکو۔ آہ میری پیلی تماکو دی اے۔ ایہہ گاجراں دے، ایہہ بیں بنان واسطے جناب۔ بیں بنان واسطے۔ گھر دا بیں۔ تے ایہدے ہیٹھ مرچ لائی اے۔ اوہ دوانا۔ ایہہ جناب اک کیاری مرچاں ای لگی اے۔ ایدھر اک کیاری دوانیاں دی لگی اے۔ ہر چیز جیہڑی گھر دے کھان واسطے تاں بہترین تے بڑی اے۔ آہ اک ٹوٹا کنک دا۔ ایہہ کنک اے۔ ویکھو پٹھے کڈے کمال دے نیں، سوہنے۔ ہر چیز جیہڑی اے نا جناب، اونی کوئی جنہاں دی کوئی 50-50 کلے وی، اوہناں وی نہیں اوہ ہر اک چیز لائی جیہڑی ایتھے لگی اے۔ موجود اے ہر اک چیز۔ کیلے وی لائے نیں۔ کیلے، پھل وی لگدا اے۔ کیلے، نمبو، مالٹے، امرود۔ اگوں اک جامنو وڈا ہو گیا، ویکھو اگوں نال نکے نکے دو ترے ہور لا چھڑے نیں۔ کیلے وی اتے لگے جو وی ویکھ، لگے وی نیں۔ تھوم، ایہہ پٹھے گڈے نیں، ڈنگر کوئی پنج ست رکھے نیں بزرگاں۔ آہ بوٹا مٹھے دا۔ ایہہ مٹھے دا بوٹا جی۔ اوہدے وی دو ترے بوٹے وچ نیں، پھالے لگ پئے نیں چکن۔ اگوں آہ بوٹے امروداں دے نیں۔ ایہہ امروداں دے بوٹے نیں، امرود تے مکدے ای نہیں، ڈنگراں اگے پاندے نیں۔ ملہی صاحب، اوہ پکا امرود اک لگیا اے وچ۔ ایہہ آہ کنو اے۔ ایہہ مالٹے دا ایہہ بوٹا، مالٹے کھوہ کھا لئے نیں اتوں۔ آہ اگے نمبو آ جاؤ۔ ایہہ نمبو، ایہہ نمبو تے اینے کو ہوندے نا، پورے محلے والے وی کھاندے نیں تے مکدے کوئی نہیں، اچار وچ وی کھلے ڈلے پائی دے۔ آہ وچ موسمی دے وی نیں بوٹے، فروٹر وی اے۔ ہاں، ہن موسم خزاں اے نا، اگوں ہن بہار آن لگا، سارے پودے جیہڑے نیں دوبارہ فریش ہو جانے نیں۔ ایہہ ویکھو جناب، اوہ وے اتے اک ہور امرود پکا لگے، اوہ وی لاہ کے لیا۔ ایہہ اوہ، اوہ دو جیہڑے نیں۔ آہ اتلا پکا ای۔ اوہ پراں وی آ نال۔ جناب، امرود لگے آ کوئی کوئی۔ سیالی پھل جیہڑا ایتکی گھٹ لگیا سی آہ کرونے دی وجہ توں۔ اگوں آ ویکھا جامنو دا۔ اک جامنو والا بوٹا آ لگے آ۔ آہ کیلے نیں، کیلیاں دے وچ امب وی اے۔ ایہہ کیلے نیں جناب، ایہہ امب دا بوٹا آہندے نیں کیلیاں وچ جیہڑا نا ہو پیندا جلدی آ۔ ویکھو وچ امب دا بوٹا وی لائے آ۔ آہ کیلے وی اتے آ کڈھ گیا گچھا۔ آہ ویکھیا جے، نکل رہیا جے۔ آہ وچ امب دا بوٹا لگے آ۔ آہ ویکھیا جے، ایتھے وی آہ دو مولیاں وڈیاں وڈیاں لگیاں، کولیاں۔ ایہہ ویکھ لو۔ آہ ویکھ لو، ایہہ وی چنگیاں پلیاں نیں۔ آہ ویکھ لو جناب، بڑا بہترین بنائے آ۔ آہ ویکھو کڈی کڈی پلی مولی، مالداری اے۔ ددھ گھر دا، دہی گھر دی، ہر سبزی جیہڑی اے گھر دی۔ تے جناب، 1 کلہ پیلی اے جیہدے وچ سارا کجھ لگے آ۔ ویکھو جناب، چار چفیرے ہریالی ہریالی اے ماشاءاللہ، بہترین پنجابی نظارے پنجاب دے۔ میں آکھیا ذرا دوستاں نوں ویو وکھا دئیے۔